ہے جی پیر محل شہر دے وچ۔ پرانے ہندوآں دے گھر جیہڑے 1947 ویلے ایتھے چھڈ گئے سن، اج وی موجود نیں۔ ایہہ اک توں ودھ اک گھر سی، پرانی غلہ منڈی دے وچ موجود ہیگے نیں۔ ایہہ تسیں دیکھ سکدے او، ایہہ سارے گھر ہندوآں دے سن، بہت ہی خوبصورت بنائے گئے۔ اج وی دیکھو تسیں، ایہہ بہت اچھی حالت دے وچ نیں اور ایہدی اچھی حالت چ رہن دا مطلب ایہہ ای اے کہ ایہناں چ لوکی رہندے نیں۔ اگر نہ رہن تے ایہہ ڈگ جان۔ کیوں جی، ایس طرح ای گل نا چاچا جی؟ بالکل۔ ایہہ دیکھو تسیں، خوبصورت دروازہ، لیکن ہن گھر نیویں ہو گئے نیں کیونکہ مٹی پے گئی، سڑک ہو گئی اے اچی۔ ایہہ دیکھو نا، اچی سڑک ہو گئی تے گھر نیویں ہو گئے نیں، لیکن گھر دی خوبصورتی تسیں دیکھو، اج وی جناب عالیشان قسم دے موجود نیں۔ ایہہ دیکھو، 1947 والا پنجاب دوستو ایہہ اج پیا۔ ایہہ پیر محل چ آ کے ہن بڑا اچھا لگیا کہ اج وی بہت سارے گھر اپنے اصلی حالت چ موجود نیں۔ ایہہ جناب غلہ منڈی اے، جیہڑی غلہ منڈی پرانی سی نا، ایہہ اوہدا ایریا، اوتھے پرانے گھر موجود نیں اور بہت زیادہ خوبصورت بنائے گئے سن 1947 توں پہلاں۔